کلیم اللہ جناب میرا ناں ہے اور پنجاب نیشنل موومنٹ دے لاہور دے جیہڑے تن آگو آں اسیں، جیہڑی رابطہ کمیٹی ہے، اوہناں چوں اک کارکن آں پنجاب نیشنل موومنٹ دا۔ اج دی جیہڑا بٹ صاحب نے اکٹھ کیتا ہے، مدثر بٹ صاحب نے، ایہدے تے ایہناں دا، گھمن صاحب دا ستکار ہے، ایہناں دی عزت ہے۔ ایہناں پنجابیاں نوں جیہڑا اک پلیٹ فارم دتا ہے، اوہدی جنی وی ایہہ سمجھ لو ایہناں دی وڈیائی بولی جائے، اونی تھوڑی۔ اور اس توں بعد میں عرض کراں دا، جیہڑا ساڈے مرکزی مدے سن دو، 21 دا، ماں بولی دیہاڑ دا، اور اس توں بعد پنجابیاں دے اکٹھ دا، دوواں چیزاں دی بڑی ضرورت ہے۔ اج ماشاءاللہ فائنل ہو گیا کہ پنجاب ہاؤس ہی آؤندیاں دناں چ سیکرٹریٹ بنوں گا ایتھے پنجابی تنظیماں دا، اک مرکزی پنجابی تنظیم بنا کے۔ اور 21 نوں انشاءاللہ اسیں جنا ودھ توں ودھ بنا سکے، سوہنا پروگرام بنان دی کوشش کراں گے پنجاب اسمبلی دے باہر۔ اور اوہی گل کہ پنجاب توں جنے MNA، MPA الیکٹ ہو کے پنجاب نوں کھاندے ہن پئے، لیکن پنجاب دی گل نہیں کردے، اوہناں سب تے میں ساریاں پنجابیاں نوں لعنت پانا، کروڑ واری لعنت پانا۔ اور ایہناں پنجاب دے غداراں سارے PTI، Peoples party تے نواز لیگ دے MNA، MPA نوں ایہہ پھٹکاردیاں آہنا کہ ساڈے ایتھے لاہور دے وچ بلوچ دہشت گرد آؤندے، پنجابیاں نوں مار جاندے۔ اونج وی بلوچستان نوں مزدوراں دیاں لاشاں، کڑیاں دیاں لاشاں آؤندیاں رہندیاں۔ سندھ وچ کل پرسوں ارائیں برادری دے ساڈے جی نیں پنجابی، اوہناں نوں فیر مارے گئے نیں، بچ گئے نیں جانوں، لیکن فیر ماریا سندھی دہشت گرداں۔ پٹھان ایتھے ون سونیاں بکواساں کردے۔ اگلے دن ایتھے ریلوے سٹیشن دے کول پٹھاناں نے اک نہتے پنجابی دے اتے پٹھان دہشت گرداں حملہ کیتا ہے اور اوہدے نال زدوکوب کیتی ہے، مار کٹائی اوہدے نال کیتی، ہتھیں پئے اوہدے۔ تے ایہہ حرامزادگیاں جیہڑیاں بلوچاں، پٹھاناں اور ایہناں سندھیاں نے شروع کیتیاں نیں پنجابیاں دے نال، اوہدے توں مڑ جان۔ ایہہ ایس اوقات دے مالک نہیں جو ایہہ حرکتاں کردے۔ دوجے صوبے بندے دے پتر بن کے رہن پاکستان دے نال، نہیں تے پاکستان تے اساں منگیا وی نہیں سی، پنجابیاں دی تے منگ وی نہیں سی۔ پاکستان منگیا گیا سندھ ولوں، پاکستان منگیا گیا بنگلہ دیش ولوں، بنگلہ دیش 71 دا وکھرا ہویا، سندھی ہن کتیڑاں وانگوں رولا پاندے۔ تے جے رہنا نیں ساڈے نال تے بندے دے پتراں طرح رہن، سانوں کسے پنجابی دی لاش وارے چ نہیں۔ ٹھیک ہے جی۔ اور اوہی پنجابیاں نوں ترلا کہ جنا سوہنا ہو سکے اپنے تہواراں نوں مناؤ، 21 تاریخ نوں ماں بولی دیہاڑ مناؤ۔ سچا بادشاہ مہر کرے۔